بسم اللہ الرحمن الرحیم حامدم و مسلیم و مسلمہ۔ محرم الحرام شروع ہے۔ اس دے اندر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نال جو واقعہ پیش آیا اودی اسی تفصیل سن رہے ہیں۔ امام عالی مقام نو جدوں یہ خبر دیتی گئی کہ حضرت مسلم بن عقیل جڑے تواڈے قاصد بن کے کوفے گئے سن، جنہاں دے جان تے کوفے والیاں نے انہاں نو اپنی اکھاں تے بٹھایا سی، لیکن جدوں یزید نو پتہ چلیا کہ امام مسلم بن عقیل نال کوفے والے اتنی محبت تے عقیدت دا اظہار کر رہے ہیں، انہیں نعمان بن بشیر دی جگہ عبید اللہ بن زیاد نو اپنا گورنر بنا کے بھیجیا۔ عبید اللہ بن زیاد نے کوفے پہنچ کے جس انداز کوفے والیاں نو ڈرایا دھمکایا، انہاں نو دسیا کہ اگر یزید دی بیعت کرو گے، یزید نال رہو گے، تواڈے لئی خزانے دے منہ کھول دیتے جان گے، لیکن اگر تسی مسلم بن عقیل یا امام حسین رضی اللہ عنہ دے نال ساتھ دیتا، انہاں نال رلے، تو تواڈے نال او سلوک ہوئے گا جڑا تاریخ انسانی وچ کسے نال نہیں ہویا۔ ادوں ایک ویلا سی کہ 40,000 کوفی امام مسلم بن عقیل رضی اللہ عنہ نال محبت دا اظہار کر رہے ہیں، لیکن عبید اللہ ابن زیاد دے دھمکان نال، انہاں دے خوف دلان نال 4 آدمی بھی آپ دے پیچھے نہ رہے، ایک ایک کر کے سارے ساتھ چھوڑ کے، جی دی وجہ نال عبید اللہ ابن زیاد نے امام مسلم بن عقیل رضی اللہ عنہ نو امارات دی جڑے انہاں دے دارالخلافے دی عمارت سی او دے اتے لے جا کے سٹ کے انہاں نو شہید کر دیتا۔ ہن جدوں امام حسین رضی اللہ عنہ نو مسلم بن عقیل رضی اللہ عنہ دے شہید ہون دی خبر ملی تو آپ نے اپنے سارے ساتھیاں نو اکٹھے کر کے انہاں دے اگے ساری صورتحال رکھ کے کہ اسی اس واسطے جا رہے ساں، اتھے مسلم بن عقیل رضی اللہ عنہ نو شہید کر دیتا گیا، ہن اسی اتھے پہنچاں گے، اساں اتھے ہر حال جانا ہے، لیکن میں اپنے سارے ساتھیاں نو بڑی خوشی نال اجازت دینا کہ اگر وہ سارے ساتھ چھڈ کے اتوں دوسرے پاسے جانا چاہن وہ جا سکتے ہیں۔ اس موقع دے اتے رستے چ آندے ہوئے جڑے کچھ بدو قبائل آپ دے نال مل گئے سن، جنہاں دی آرزو اے سی کہ کوفے پہنچاں گے، اتھے سانو عیش و آرام ملے گا، راحت ملے گی، لیکن جدوں انہاں دے سامنے یہ صورتحال آئی وہ سارے ساتھ چھڈ کے ٹر گئے، لیکن آپ دے نال جڑے مکہ مکرمہ تو ساتھی چلے سن وہ مستقل طور تے آپ دے نال رہے۔ اتھوں چل کے جسلے آپ اگلی منزل تے پہنچے تو یہ صورتحال ویکھی کہ عبید اللہ ابن زیاد نے جدوں یہ معلوم کر لیتا کہ حسین رضی اللہ تعالی عنہ مکہ مکرمہ تو کوفے وال آ رہے نے، قریب نے، انہیں حر بن یزید ریاحی نو 1,000 دا لشکر دے کے انہاں دی ڈیوٹی لاتی کہ تسی نکلو، سارے رستیاں تے تلاش کرو، جتھے بھی تانوں امام حسین رضی اللہ تعالی عنہ نظر آن انہاں نو گرفتار کرو، انہاں نو اپنے قبضے چ لو اور انہاں نو مجبور کرو کہ او یزید دی بیعت کرن۔ حر اتفاق امر ہے کہ اپنے 1000 ساتھیاں نال اس مقام تے پہنچ جاندا ہے، امام حسین رضی اللہ تعالی عنہ دے خیمیاں نو اپنے گھیرے چ لے لیندا ہے، لیکن اس موقع تے تاریخ انسانی نے ایک بڑا خوبصورت واقعہ دیکھا کہ جدوں حر اپنے لشکر دے نال امام حسین رضی اللہ عنہ دی خدمت چ آیا تو آندے ہی انہیں پہلی گل یہ کیتی کہ میرا لشکر پیاسا ہے، تسا ہے، انہوں پانی دی لوڑ ہے۔ امام عالی مقام نے اپنے ساتھیاں نو یہ حکم دیتا کہ پوری تیاری نال بڑے اہتمام نال لشکر دے ایک ایک بندے نو سیراب کرو، نہ صرف لشکریاں نو بلکہ انہاں دیاں سواریاں نو بھی پانی دیو، انہاں دے وچوں کوئی بھی تیاسا نہ رہے۔ چنانچہ جدوں امام حسین رضی اللہ عنہ دے ساتھیاں نے حر دے لشکر نال اتنا اچھا سلوک کیتا، انہاں نو انہیں عزت دیتی، تو اس تو بعد پھر حر نے پوچھا کہ تسی کادے لئی آئے ہو؟ امام عالی مقام آپ نے کوفیاں دے خط او دے اگے رکھے کہ ایتھے میرے آن دا سبب ہے کہ مینوں کوفے والیاں نے خطوط بھیج کے ایتھے آن دی دعوت دیتی ہے۔ حر نے کہا کہ اس ویلے سارے کوفی اس بات دا انکار کر رہے ہیں، انہوں نے تواڈے نال کوئی غرض نہیں،
اور مینو عبید اللہ ابن زیاد نے اس لیے بھیجا ہے کہ میں تانوں گرفتار کر کے اودے کو لے چلا۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے ہورنوں کہا کہ تو مینو جاننا ہے میں کون ہاں، میری زندگی دا مقصد کی ہے، ساڈا کنبا اس زمین تے اللہ دی مخلوق دی خدمت اور دین دی عظمت تو علاوہ کی چاہتا ہے۔ ہور نے آپ دیاں ساریاں گلاں سنن تو بعد عرض کی تھی کہ میں اس گل دا پابند ہاں کہ جو میری ڈیوٹی لائی گئی ہے میں او دے مطابق تانوں گرفتار کر کے عبید اللہ ابن زیاد کو لے جاؤں۔ امام عالی مقام نے ہورنوں پوری اس گل سمجھائی کہ مینوں مکہ تو آن دی کی لوڑ سی، مینوں تیرے اس لشکر والیاں نے کوفے والے نے خطوط بھیج کے اتھے بلایا ہے، اتھے آن تو بعد اگر وہ انکاری نے وہ یہ نہیں پسند کر دے کہ میں کوفے آواں، ٹھیک ہے میں نے اجازت دو میں اپنے ساتھیاں نال لے کے واپس جانا، یا میں یزید کول جاواں گا اور انہوں پوچھاں گا کہ بھئی مسلم بن عقیل رضی اللہ عنہ نو کیوں شہید کیتا گیا ہے۔ آپ نے پوچھا کہ اس جگہ نو کی کیا جاندہ ہے، لوگوں نے کیا کہ انہوں نینوہ بھی کہندے نے تے کربلا بھی کہندے نے۔ کربلا دا لفظ سن کے امام عالی مقام نے زور نال کیا کہ ارد و کرب و بلا ان، مصیبت تے بلا دی جگہ یہی وہ مقام ہے جدے متعلق میرے آقا علیہ السلام نے سانو سارے حالات تو آگاہ کیتا سی۔ چنانچہ آپ نے فیصلہ کیتا کہ اس جگہ دے اتے اپنے خیمے رکھن، اتے ٹھکانہ کرن، اتے رکن۔ This program is the sole property of Central Productions, Pakistan Broadcasting Corporation, Islamabad. Piracy in this regard is illegal.